جی دوستو، ابھی تک تو ناکام کوششیں ہی چل رہی ہیں۔ اے جتا، لگدا کہ نہیں جداں بولی جا رہیا میدان دے وچ، دو رسے پائے آ بندیاں نوں۔ چل جان دے ذرا، کرو ہن ڈھلا کی کردا۔ اگے، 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 اگے بھج کے اگے آ۔ عدنان، سنگل پھڑ، میں ویڈیو بناؤنا یار۔ آ لے، ایدھروں سنگل پھڑ کے what کڈھ لا۔ جی میرے ویرو، تے ایہہ جناب وائل ریڈی اے، ٹھیک اے، تے ایہہ نیڈلز وی ریڈی نیں۔ تے ہن فیمیلز دے لگے آں جناب سیمپل لین واسطے، اوہ وی تہانوں چیک کراؤنے آں۔ ایہناں دا پروجسٹرون the test کروانا وا جی، ٹھیک اے۔ السلام علیکم، تے کی حال اے میرے ویراں بھراواں دا؟ امید کردا جی خیر و عافیت نال ہونگے جناب۔ تے کردے آں اج دے ولاگ دا آغاز۔ سب توں پہلے تاں جناب ڈیرے تے آیا واں، ڈیرے توں آؤن توں پہلے ایہناں نوں، فیمیل نوں باہر کڈھیا وا۔ ایہدا جناب لین لگے اسیں پروجسٹرون دا سیمپل۔ پروجسٹرون کی ہوندا وا؟ ایہہ ٹیسٹ the sample لواں گے، ایہدے وچ میٹنگ the date confirm ہو جائے گی، اسیں کدوں میٹ کروائیے تے انشاءاللہ تعالیٰ فیمیل کراس کرواواں گے۔ باقی میرے خدا دی مرضی اے، رب سوہنے دی جو رضا ہوندی آ، مگر ٹیسٹ دی بنا تے ایہہ ہوندا وا کہ تسیں اک نوٹ کرا لو، دو کرا لوو، انف ہوندی اے، اک نوٹ وی کافی ہوندی اے جیہڑی انشاءاللہ تعالیٰ کنفرم ہو جائے گی۔ تے اج دے ولاگ نوں اینڈ تک دیکھو، انشاءاللہ چس آئے گی، مزہ آئے گا تہانوں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ لو دوستو، ایہناں نوں اسیں باہر کڈھن لگے آں جناب، ٹھیک اے۔ تے سیمپل میں فیمیل دا لے لیا وا، ایہنوں ہن میں لگا باہر کڈھن جناب، ایہنوں لے کے چلے آں ذرا۔ اج تھوڑا جیہا نال ایہنوں واک کراؤنے آں باہر، ایہنوں نساؤنے بھجاؤنے آں ذرا۔ کوشش کردے آں کہ موٹر سائیکل نال وی تھوڑا جیہا چسکا دوائیے، چیک کریے کہ بس موٹر سائیکل نال کی کردا۔ ایہنوں اج بہتا تنگ نہیں کرنا، کیونکہ جنا زیادہ اسیں ایہنوں تنگ کردے آں، اونا زیادہ پریشان ہوندا، اونا ہی سانوں ہور فیر رولا پاؤندا ہیگا۔ میں ہن مائیک لگا لواں، کیونکہ فیر جدوں زیادہ بھونکدا، شور ہوندا، فیر آواز دی بڑی ڈسٹربنس ہوندی، فیر میرے دوستاں ویراں نوں آواز دی صحیح سمجھ نہیں لگدی ہونی۔ تے میں مائیک لا لواں، تسیں اندر سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو۔ جیہڑے وی دوست نویں نیں تے جیہڑے کوئی پرانے نیں، ویر نیں، لائیک تے اوہ لازمی کردے آ، تہاڈی محبت آ۔ تے سبسکرائب وی کیتا ہویا میں آلریڈی، تے کمنٹ سوہنا جیہا کر کے دس دیو جناب، ویڈیو کیسی لگی جے۔ اگے ایہنوں ہن کڈھن باہر۔ شام، کھچ کے رکھیں اودھروں ذرا۔ کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ چل شام، ڈھلا کر۔ ڈھلا کر، آرام نال، آرام نال، آرام نال۔ کچھ نہیں کہندا، کچھ نہیں کہندا، کچھ نہیں کہندا۔ ڈھلا کر، آؤن دے۔ ڈھلا کری جا، کری جا، کری جا ڈھلا۔ کر، کر، ڈھلا کر۔ اوئے آؤن دے یار، کچھ نہیں ہوندا۔ مٹھا مٹھا ڈھلا کری جا۔ دھیان نال۔ اوہ نہیں آؤندا، تینوں میں کھچیا ہویا وا، توں پھڑ لا، پھڑ لا رسا، پھڑ اوتھوں۔ بس، پھڑ لا رسا، چل۔ پھڑ لا، پھڑ لا، میں زور مار، زور مار کے رکھیں۔ زبیر، اگے پرے باہر چل جا۔ اگے باہر چل جا۔ ایہنوں سدھا، ایہنوں کھالا ٹپا لینا۔ پرے، پرے، پرے باہر جان دے۔ ٹائٹ کر کے رکھیں، کھچ کے، کھچ کے رکھیں، کھچ کے۔ آؤن دے باہر۔ آؤن دے، ڈھلا کری جا۔ چل۔ پرے جان دے، پرے نوں، پرے نوں، پرے نوں، پرے نوں۔ لا لئیے پرے واہن نال نوں، ہیں؟ کھلی تھاں تے ہو جاؤگا۔ شام، توں آپ ڈری جانا ایں، لیا مینوں پھڑا دے اورے۔ نہیں، نہیں۔ ایہہ تسیں اگے نکلو۔ چل۔ بس پرلے ہتھ ہو جا توں۔ جان دے نوں، ٹپا لئیے کھالا یار۔ آ جا۔ کھلی جگہ ایدھرلے پاسے توں اوکھا نہیں ہوؤگا۔ آ جا زبیر، اگے آ، اگلے پاسے آ۔ گڈی۔ چل ایہنوں پیشاب کرنا، ٹور دیں، چل۔ ویڈیو چل رہی اے نا؟ لو جی ویرو، واہن چ لے آئے اج ایہنوں اسیں اج۔ ایہدی انج اج ساڈے ہتھوں آ گئی کمبختی۔ ایہنوں پہلے ذرا نا اچھے طریقے نال تھوڑا جیہا پالش کردے آں اج۔ اوہ کر لین دے، سٹینڈ لاؤن دے، لاؤن دے، لاؤن دے، لاؤن دے، لاؤن دے، سٹینڈ لاؤن دے۔ ایتھے ٹوردے پھردے آں، ذرا تھوڑی جیہی انرجی ضائع کردے آں۔ بہت سارے دوست کمنٹ کردے آ کہ یار تسیں ایہنوں اندر ہی کیوں رکھیا، ایہنوں باہر کیوں نہیں کڈھدے، ایہنوں باہر بنھو، اسے اوپن جگہ میں دو۔ تے میرا ویر، ساڈے کول جانور وی اے، ساڈے کول دوسرے ڈاگ وی اے، سانوں وی پتا ایہنوں کداں ٹریٹ کرنا۔ اسیں ساری زندگی شوق ہی کیتا، ایہی دھکے کھادے، ایہی کت کھانی کیتی اے۔ بہرحال گل ایہہ آ کہ ایہہ جانوراں تے وی اگریسو آ، گاواں، مجھاں، ڈنگراں نوں وی پے جاندا وا۔ خدا نخواستہ کھل جاوے، پٹا ٹٹ جاوے، سو ہبی نبی ہو سکدی۔ کیج دے وچ ایہہ چیز آ کہ کم از کم جے سنگل کھل وی جاوے نا تے محفوظ ہیگا۔ کر لین دے کری ذرا۔ چل آ چیتا میرا پتر، آ جا۔ آہ دیکھو ہن میں سنگل ایہدے کنا قریب لے آیا۔ اگے، اگے ہتھ میرا آہستہ آہستہ اگے توں اگے آ گیا۔ رک، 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 لاؤن دے، سٹینڈ لاؤن دے ذرا۔ ایہنوں دو چار چکر لگوانے آں۔ شام، ڈر تے نہیں لگ رہیا؟ تے اینا دور کیوں لگ گیا ذرا؟ ایدھر ہوا بنی ہوئی اے پیٹ چ، دیکھ اندر رہ رہ کے۔ ہیں؟ شام جاوید بھی بہت نروس ہیں، دیکھیں چہرے کی رنگت، ایک جا رہا ہے۔ کیہدے مگر؟ اوہ منگن والے۔ چلا۔ ڈھلا کر دے بس، کوئی نہیں، کچھ نہیں کہندا ہن۔ بہندا تے بہہ لین دے وچ۔ پیشاب آیا ہویا اجے وی۔ اوہنے بنھ، اوہنوں کیہڑی کتی، بنھ اوتھے۔ ہن ذرا ایہنوں لے کے چلیے، اک واری پانی ماریے اوتھے۔ اوہ بھین چو سنگل نوں فیر والے پا لئے، ویکھ لا۔ اے تیریاں موجاں، اے لیندا پیا جے نظارے پنجاب دے کھالیاں دے۔ پانی وی تھلے گندا ای کھڑا۔ میں تاں کہندا جداں بولی جا رہیا میدان دے وچ، دو رسے پائے آ، بندیاں نوں زور مار رہیا۔ بھائی جی، سیفٹی اے جیہڑی اوہ بہت ضروری اے اپنی۔ آ جا، چل جان دے ذرا۔ کرو ہن ڈھلا کی کردا۔ اگے، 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 اگے بھج کے اگے آ۔ عدنان، سنگل پھڑ، میں ویڈیو بناؤنا یار۔ آ لے، ایدھروں سنگل پھڑ کے وٹ کڈھ لا۔ پھڑا دے۔ نہ، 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 کسے نے لاگے نہیں، اوہناں نے آپے کر لینی بس۔ فرق تسیں ویکھ لو میل the height دا تے فیمیل the height دا۔ بلیتی گلٹیر آ، پہلی دفعہ دوستو ہیٹ تے آئی اے۔ جے ایہدے کولوں کراس ہو گئی تے میں جی دوستو، تے کراس کراؤن لگے آں۔ جے تے اللہ خیر کرے کراس ہو جائے تے میں کہندا نظارے آ جان گے اج، کیونکہ بلیک گلٹیر، پہلے میرا ارادہ سی سرگودھیوں کراس کراؤن دا۔ بہرحال جناب، جدوں تے چیتا پے جانا ایسی ہائٹ دے، ایسی کوالٹی دے بچے کہ چھڈ گلاں دے۔ آہ دیکھو، ارادہ اے قتل جیہڑا نا ہلے ہو رہیا وا، ہویا نہیں ہلے۔ دعا وا ساڈی کہ ہو جاوے۔ جے چیتے کولوں کوئی بلیک گلٹیر فیمیل ہو گئی اور ایہنے بچے دے تے، ایہدے وچوں اک وی چیتے ورگا کالا بچہ گا، میں کہیا بابا جی بمب کڈھ دینے نیں، ذائقے تے سواد آ جانے ہیگے آ۔ اوہ پھڑ کے رکھیں بھائی، میرے اتے نہ چڑھ جاوے کتے۔ آہو، کتے فیمیل دا غصہ کردا کردا کتے سواد میرے تے وی نہ لے لوے سارے۔ ایدھر ویکھو، وحشی ہویا پیا جے، گارے چ لٹ لٹ کے آیا اودھروں، پیراں دے برے حال کیتے۔ ایہہ دوویں رسے بھائی نوں پھڑا تے اسیں ہن بھائی۔ لو جی دوستو، میں کہیا ایویں بجائے کہ جانور نوں تھکان نالوں بہتر ایہہ اے کہ ایہنوں اک واری نوا لئیے، کیونکہ فیمیل وی پہلی دفعہ وا۔ بہتر سی کہ ہتھ نال کراس کروائیے نہیں، سب توں بہتر سی۔ ہتھ نہیں لاؤن دینا، ایہنے بانہہ ای کھا جانی اے میری تے۔ لے آ عدنان، لے آ یار، کی ہو گئی اے؟ ہیں؟ آ تے فیر لے۔ ہیں؟ اوہ ایتھے موٹر چلا کے میں نوا دینا، کچھ نہیں ہوندا ہیگا۔ تسلی نال 2 منٹ نوا دینا، ٹھنڈا ہو جانا ایہنے ویسے ای۔ ایہہ جی ایہنوں اندر لے کے آؤن لگے تے میں لگا ہن موٹر چلاؤن۔ موٹر چلا کے تے میں کہندا نوائیے۔ ایہہ لے پھڑ اپنے ہتھ نال پیپ، اوتھے ٹائٹ کر لے، کچھ نہیں ہوندا۔ آ ویکھیا نا، آپے وڑ جانا ہودی دے وچ، وڑدا جان دے، ہودی چ وڑدا تے جان دے وچ۔ پانی پا پیپ نوں، کچھ نہیں کہندا، نہاؤگا تے بڑے سکون نال۔ پیراں تے پائیں پہلے، پیراں تے ایہدے۔ اللہ کرے کچھ سیٹ ہو رہیا آ۔ انشاءاللہ تعالیٰ امید اے کہ آہستہ آہستہ ہور ہو جائے گا سیٹ۔ ایتھوں نا، اج میرا ارادہ سیگا ایہنوں لے کے سوئے تے جاندے، بہرحال کہ ٹائم کافی ہو گیا وا، ایہنے اوتھے چل کے جانا نہیں، اینے چ وی تھک جانا گا۔ تے انشاءاللہ کل دے ولاگ دے وچ ایہنوں نہر تے لے کے جاواں گے، اپنے نزدیک ای تے چھوٹی جیہی نہر آ، اوتھے جا کے ایہنوں نواواں گے۔ آرام آرام نال، آرام نال پائی والا، پریشر نہ بہتا وجے، تنگ نہ ہووے نا۔ میں کہندا گرمی لگ رہی اے ایہنوں، اس کرکے ذرا نا، کیونکہ اندر رہندا نا، اس کرکے دوستو آہ جگہ دے اپر توں بڑی حبس دے وچ پریشانی، تہانوں پتہ فیر جانور نے اینے گھنٹے اندر رہنا۔ تے اج تے انشاءاللہ نہیں، کل صبح دے ٹائم اسیں ایس جگہ تے کلے لاواں گے، اک ایدھر کلا تے اک درخت دے نال۔ تے ایہنوں کوئی 2-4 گھنٹے یا بلکہ رات نوں کوشش کراں گے کہ باہر بنھیا کریے۔ جدوں ایتھے آپ ہوئے ایہنوں فیر بنھاں گے، باقی اسیں تاں 1 منٹ دا وساہ نہیں کھا سکدے۔ اوہ ویکھ لو، قریب جانور بنھے ہوئے آ، قربانی دا وچھا وا، گائے آ، خدا نخواستہ اوہناں نوں وی نقصان پہنچا سکدا۔ اس کرکے اسیں ایہدا رسک نہیں لے سکدے۔ ایہنوں تسلی نال نوا رہے آں تے نوا کے ایہنوں لے کے جانے آں تے فیر جنا کے دوبارہ کالی فیمیل تے چھڈدے آں۔ اللہ کرے جے کراس ہو جاوے تے جے بچے دے جاوے تے ویل اینڈ گڈ ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ I hope کہ بہت اچھے گلٹیر بریڈ ہوئے گی۔ جدوں اوہ فیمیل دے کول کھلوندا، اودوں فرق پتہ چلدا ایہدا تے اوہدا فرق کی اے۔ ویسے تے اینا نہیں واضح ہوندا، بہرحال جدوں فیمیل دے سامنے جاندا، پتہ چلدا کہ کیسی کوالٹی اے، کی سر وا، کی چیز آ، کنی ہائٹ۔ اوہ بلیتی پہلی دفعہ فیمیل تے آئی، تقریباً ہیٹ تے آئی اے، 11-12 مہینیاں دی ہن ہوئی اے۔ انشاءاللہ تعالیٰ اک دو سوئے دین توں بعد اوہ وی ایہدے یار بڑی اچھی کوالٹی دی فیمیل تیار ہوئے گی۔ جی دوستو، ابھی تک تو ناکام کوششیں ہی چل رہی ہیں۔ اوہ وچاری چھوٹی کتی، کتی پھڑ کے رکھنی پینی، کتی دی خیر آ، نہیں پتہ نہیں کڈھاؤندی پٹا ٹائٹ آ۔ کتی ہن کی کرے، اوہدا وزن کیہڑا تھوڑا وا، دس؟ اوہ وچاری ڈگ جاندی ہیگی، ہن کتی دا کی قصور اے تے وی دسو یار۔ اوہ نکی جیہی کتی ہووے کوئی وچاری، اوہدے ساہمنے لمے کداں پے گئی اے، دسو؟ ہیں؟ اوہ نکی جیہی کتی کرے کی؟ ایہناں کتی نوں پھڑ کے رکھاں نہیں تے کتی نوں کتے گڑبڑ گڑبڑ نہ کر دے۔ میں کہندا اک واری کتا تھوڑا جیہا پرے نوں کر نا تے کتی نوں اپنا ریلیکس ہون دے تھوڑا جیہا، فیر دوبارہ چھڈ دے اندر، ویکھدے آں۔ جی دوستو، تے ایہہ وی وچاری تھک کے تے بہہ گئی اے۔ اوہنوں وی ہن اوتھے بنھ دتا کہ ذرا 10 منٹ ریسٹ کر لوے۔ بڑا کھپے آ۔ اصل ایہہ ہونی ہتھ دے نال تے ساڈے کول ہتھ نال کرا نہیں ہونی۔ میں ولوں صرف ایہہ سنگل لما کر کے تھوڑا جیہا فیمیل دے لاگے ای آیا تے مینوں کہندا، "نہ بئی نہ سوہنیا، توں نہیں ایہدے لاگے آؤنا۔" ویڈیو میں اس کرکے نہیں سی بنا رہیا کہ موبائل دا کرکے نا ہور اگریسو ہوندا، کہندا پتہ نہیں کی کر رہیا میرے نال۔ ایہہ تے چلو بنھی ہوئی اے۔ ایتھے ویکھو، آہ وچاری تھک کے تے ایتھے بیٹھ گئی بڑے آرام دے نال تے ایہنوں ہن ایتھے بنھیا وا۔ اوہنوں اصل نے کہیا پانی لیا، ایہنوں پانی رکھیے یار۔ ہیں؟ ایتھے کتی نوں الٹاؤندیاں کردیاں، ایہنے مستی مستی ماردیاں سارا جیہڑا نا فیر اپنا آپ گندا کر لیا۔ پہلے اسیں ایس جگہ تے بنھی سیگی، بتھیری ایتھے ایہناں نے مستی کیتی اے۔ فیر جگہ چینج کیتی، اوہ ٹائر تے بنھی، ٹائر توں بعد اسیں تیسری جگہ درخت دے نال کیتی اے۔ بہرحال بابا جی اسیں کامیاب نہیں ہو سکے۔ جے ہونی ہوندی ہتھ دے نال تے آپاں 1 منٹ لاؤنا سی، کرا لینی سیگی۔ ہاں زبیر؟ ہاں جی۔ دل کس طرح کر رہیا کم؟ اوہ دیکھیو کتے کھل نہ جاوے، دو رسے پھڑ لو، کتے کھل نہ جاوے۔ اوہ دھیان کریو، کہندا رکشہ لنگھن لگا بھائی، تے میں کہیا کجھ نہیں ہوندا، ہتھ چ پھڑیا، کاہنوں گھبرا گئے دسو۔ اوہ ویسے ای جدوں اک تے خاص کر کے دو رسے دوستو جدوں ہوندے نا، دیکھ کے عام بندے نوں ویسے خوف آ جاندا، اوہ کہندا یار پتہ نہیں کنا کو اگریسو آ۔ اور جینوئن گل ایہہ ہیگا وا، اسیں اس کر کے بھائی دو رسے پائے آ کہ چلو کنٹرول ہو جاندا، اک اودھر بنھ لیا، ہن ایدھر بنھ، ہن اک سائیڈ تے بنھیا ہووے تے ایہنوں کون کھولے جا کے لاگے؟ کھولنا بندے واسطے بہت زیادہ مشکل ہو جانا ہیگا کہ یار ایہنوں کس طرح دی کھولاں گے۔ تے ہن تسیں چیک کر سکدے او کہ ایتھے نوں بنھ دتا جے۔ لو جی، ایہنوں پانی رکھن لگے آں۔ ڈردیاں ڈردیاں تے ایہنوں ہتھ لائی دا، کتے خدا نہ خواستہ نقصان ہی نہ کر دے۔ کرنا ایہنے کی، چھڈا وی لواں گے، سارا کجھ ہو جائے گا۔ ایہنے ماڑا جیہا وی چک بھر لیا تے زخمی تے کر سکدا نا، فیر جانور آ، کی پتہ ہوندا جانور دا، کی پتہ لگدا دوستو۔ آ ویکھ، ایہہ پانی پی کے نا اپنے آپ ٹھنڈا کر رہیا تے۔ اچھا، کر لا، کر لا، کر لا، نہیں تنگ کردے پٹھے۔ میں کہندا بہت لاگے کر، دور کر کے رکھ دتا۔ جدوں لاگے ہووے نا، جدوں کہندا نا، میرے ول دیکھ رہیا، میرے ول دیکھ رہیا، کہندا توں میریاں نقلاں لاؤنا، کہندا نا تیرا میں علاج کردا، مینوں کتے کھول تے لین دے، تیرا علاج کردا۔ تے ہٹ جایا کر، پیار کریا کر ساڈے نال، تیری سیوا کری دی اے، تینوں حق بندا ساڈے نال محبت کرنا، ساڈے نال لڑائیاں نہ پایا کر۔ غصے نال ویکھ اوہدیاں لت دیاں ناڑاں وی کنیاں پھل گئیاں یار، اینا اگریسو ہو گیا، اوہ ہیٹ اپ ہو گیا۔ دیکھ، اک ویسے اوہ فیمیل میٹ کردا رہیا، دوآ سانوں تے ساریاں نوں ویکھ ویکھ کے بڑا جیہڑا نا غصے دے وچ آیا۔ ایہنوں میں کہندا 2-4 منٹ کلیاں چھڈ دئیے تاکہ تھوڑا جیہا ٹھنڈا ہو جاوے تے اودھروں رسا لوز کر دینے، 2 منٹ بہہ جائے گا، ریلیکس ہو جائے گا تے فیر ٹرائی کردے آں فیمیل کراس ہوندی اے کہ نہیں ہوندی اے۔ پانی زور، 1 منٹ بس۔ 1 منٹ، 1 منٹ ادھر۔ بس لگ گیا تالا۔ ویکھ لو، پسینو پسینی ہو گیا۔ بہرحال جی جناب، فیمیل ایہناں کول کراس نہیں ہوئی بلیک۔ تے بڑا ہی کھپے آں۔ ویڈیو بار بار اس کر کے نہیں بنا سکے کہ یار ایہہ نہ ہووے کہ اپنا ایہہ ویڈیو نوں ویکھ کے، موبائل کیمرے نوں ویکھ کے ہور اگریسو ہوندا سیگا۔ کی کریے، ہن پریشانی بن گئی اے۔ کل مارننگ چ ٹرائی کردے آں، جے ایہناں کول ہو گئی ٹھیک اے، نہ ہوئی تے کسے ہور میل کول کراواں، کیونکہ فیمیل ہیگی اے، فرسٹ ٹائم کراس ہونی اے تے فیمیل دی ہائٹ وی چھوٹی اے، ایہدی ہائٹ وی جیہڑی اے اوہ فیمیل نالوں اچھی خاصی وڈی اے۔ تے I hope کہ سمجھے ہووگے تسیں ساڈی گل، جیہڑے کوئی شوقین دوست نیں۔ بہرحال ساڈے حالات ول ویکھ لو، ساڈے تاں اج برے حال ہو گئے۔ ایہنوں اسیں لے کے جانا سوئے تے، کہ سوئے تے جا کے لے کے جانے آں۔ ہن ایہہ تھوڑا جیہا ریلیکس کردا، ساہ لے لوے تے میں فیر ایہنوں اک واری نواؤنا واں۔ تے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو۔ تہانوں میں ویڈیو دے اینڈ which دسدا جاواں، ایہہ میں پالیا نہیں ہیگا، ٹھیک اے، ایہہ میں ہن لیا وا۔ میں پہلے لیا سیگا، میں سیل کر دتا سیگا، فیر اوہناں دے کولوں واپس لے کے گجرات دتا سی، گجرات توں واپس ہن میرے کول آیا وا۔ تے اگوں ہن جہلم جان دیاں تیاریاں چ آں، دل میرا وی نہیں کردا کہ ایہنوں میں دواں۔ ایہدا کر کے چینل تے رونق بڑی اے، کجھ بہت سارے نویں جیہڑے سبسکرائبر نیں اپنے، اوہ آئے نیں ساڈے چینل تے۔ تے ویکھو افتخار بھائی نال گل بات کردے آں، کی کہندے نیں۔ جے اوہ ایگری ہو گیا تے رکھ لاں گے، نہ ہوئے تے فیر دے دیاں گے۔ دعاواں چ یاد رکھو، لائک فالو کر دیو۔ لو you ہو گیا فیر، اللہ حافظ۔